آئیے ذرا غور کیجئے، متقیاں دی شان بڑی ہے، عظمت بڑی ہے۔ اللہ نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعرفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ دے نے مینوں تھوڑیاں برادریاں کنبے قبیلیاں نہ پیار نہیں، میرے ہاں عزت والا ہوئے جدے دل چ میرا ڈر ہے، بس جدے دل چ ڈر ہے رب دا یار ہے، جدے دل چ ڈر ہے جنت چ جو چاہے گا ملے گا، جدے دل چ ڈر ہے جنت دے دروازے تے جائے گا۔ فرشتے کہیں گے سلام علیکم، اللہ سانو انہاں لوکاں جو کر دے، اللہم اجعلنا منہم۔ میرے بھائیو اللہ دے ہاں عزت والا اوہی بندہ ہے جڑا رب دے کولوں ڈردا ہے۔ آئیے دوجا بندہ کیڑا ہے؟ جنوں جنت دے اندر پہلا بندہ متقی ہے، جنوں جنت دے اندر میرے محبوب دا ساتھ ملنا ہے، جنہیں نبی دے نال بہنا ہے، آقا دا گوانڈ ملنا ہے، نبی دا ہمسایہ بنے گا، پیغمبر دا قرب ملے گا۔ آئیے دوجا بندہ خوش نصیب کیڑا ہے؟ فرمایا جدا اخلاق سب تو اچھا ہے، جدا اخلاق بڑا اعلی ہے، اس بندے نو بھی قیامت دے دن جنت دے اندر نبی دا گوانڈ ملے گا۔ اخلاق کی داچا سنیے قرآن حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، جگاں دے پیر نے فرمایا ان اقربکم منی منزلا یوم القیامت احاسنکم اخلاقا فی الدنیا۔ جدا سب تو زیادہ دنیا چ اخلاق اچھا ہے، جدا سب تو زیادہ گفتار دے لحاظ ناوی دا اخلاق اچھا ہے، کردار دے لحاظ ناوی اچھا ہے۔ جگاں دے پیر فرماتے نے سب تو زیادہ قریب جنت دے اندر میرے نال ہوئے گا۔ انہاں کی حدیثاں سنیے تین۔ آقا فرماتے نے انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وان کان محقا۔ فرمایا لوگوں میں ضمانت دینا اس بندے نو، آقا فرما رہے ہیں انا زعیم، میں ضامنہ، میں ضمانت دینا اس بندے نو جیڑا حق تے رہ کے بھی جھگڑا نہیں کردا، ہے رائٹ تے وے، ہے حق تے وے لیکن لڑدا نہیں، جیڑا حق تے رہ کے جھگڑا چھڈ دیندا ہے، میں محمد نو جنت چ ضمانت دینا وا، محل دی ضمانت دینا وا۔ نمبر دو جگاں دے پیر فرماتے نے او لوگوں وَبِبَيْتٍ فِي وَسَطِ الْجَنَّةِ لِمَنْ تَرَكَ الْكَذِبَ وَإِنْ كَانَ مَازِحًا۔ میں ضمانت دینا اس بندے نو بھی جنت دے وسط وچ جیڑا مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا۔ کئی بندے جھوٹ بول دے نے لوکاں نو آسان بول دے ایویں بہ کے لطیفے سناندے رہے، کوئی چار ادھر دیاں چار ادھر دیاں۔ آقا فرماندے نے جیڑا بندہ مزاح دے اندر، مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا، میں اس بندے نو جنت دے درمیان چ ایک محل دی ضمانت دینا۔ جیڑا بندہ مزاح چ جھوٹ نہیں بولدا او دا اخلاق اچھا ہے، جیڑا بندہ حق تے رہندیا جھگڑا نہیں کردا او دا اخلاق اچھا ہے۔ اگے نمبر 3 جگاں دے پیر فرماندے نے او بِبَيْتٍ فِي أَعْلَى الْجَنَّةِ لِمَنْ حُسْنَ خُلُقُهُ۔ جیڑا میں ضمانت دینا اس بندے نو جنت دے اعلی درجے دے اندر محل دی، جیڑا اپنے اچھے اخلاق دی ضمانت دیندا ہے، میں محمد نو جنت دے اندر محل دی ضمانت دینا وا۔ پہلی حدیث ہے وے جدا اخلاق اچھا ہو قیامت نو جنت چ میرے نال ہوئے گا۔ تے نبی دے اخلاق نالو اللہ اخلاق کسے دا ہے؟ بولو اسی تے نکیاں نکیاں گلاں تو جو کوئی دے نہ وس چلے تے بچیاں نو ہی گالاں کڈی جانے ہیں۔ نبی علیہ السلام دا اخلاق اتنا اللہ، اور کئی میرے نبی دا اخلاق ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ ایک یہودی آئے، انہیں نبی علیہ السلام کو قرضہ لینا ہے، آپ نے وعدہ کیتا،
فلانے دن آ جائیں. وہ نہ وعدے تو کوئی 10 دن پہلو ہی آ گیا تے آن کے انہیں رولا پانا شروع کر دیا, مینوں جی قرض دیو. آپ نے فرمایا بھی میرا وعدہ نہیں آیا, تینوں میں کیا سی فلانے دن دیاں گا. انہیں جگاں دے پیر دے گل پاک دے اندر کپڑا پا کے وٹ دینے شروع کر دیتے. میرے پیغمبر دے صحابہ نے ویندے نے پے, آقا نے فرمایا انہوں کچھ نہیں کہنا, انہوں کچھ نہیں کہنا. نبی علیہ السلام نو وٹ دیندا جا رہا ہے, آندا جی میرا قرضہ دیو. پیغمبر دے صحابہ بیٹھے ویندے نے پے, نبی نے آرڈر فرما دیتا ہے انہوں کچھ نہیں کہنا. نبی علیہ السلام نا تکرار بحث کر کے آخر تے آندا محبوب جی اپنا ہاتھ اگے کرو, میں تھوڑے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا. فرمایا گل کی ہے سونیا محبوبہ, میں تورات انجیل دے اندر پڑھیا سی جڑا آخری نبی آئے گا او در گزر کرن والا ہوئے گا, او دا اخلاق بڑا ہی اعلیٰ ہوئے گا. جو میں اپنی کتاباں پڑھیا وہ میں پا لیا. میں تھوڑا حوصلہ چیک کرنا ہاں پیا بھی تھوڑے چ برداشت کتنی کو ہے. میرے پیغمبر دی برداشت ویکھ کے اس یہودی نے کلمہ پڑھ لیا. آئیے جڑا بندہ اخلاق دا اچھا ہے دوسرا بندہ او نبی دے نال ہوئے گا. آئیے نمبر 3 جگاں دے پیر فرماندے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو زما اصابعہو. ادھر میرے وال ویکھو, آقا فرماندے نے جن نے 2 بچیاں دی پرورش کیتی ہے, 2 بیٹیاں نو پالے ہے, باپ فوت ہو گیا تے نکیاں نکیاں پینا نے میں اپنا محنت مزدوری کر کے اپنی پینا نو پال دے, اپنی بچیاں نو پال دے. اللہ اللہ اللہ. آقا فرماندے نے میں تے اے جنت چ ایویں ہوواں گے جویں 2 انگلاں نے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. آئیے ذرا آگے سن لو حدیث ایک اور. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ من کان لہو سلاسو بناتی کا فرمایا او سلاسو اخواتن او وبنتانی او اختانی فاحسن صحبتہن واتق اللہ فیہن فلہ الجنہ. جن نے 3 بہناں پالیاں 3 بیٹیاں پالیاں, 2 بیٹیاں یا 2 بہناں دی پرورش کیتی ہے, انہاں نہ چنگا سلوک کردا ہے, انہاں دے حقوق ادا کردا ہے اللہ کولوں ڈر کے. تے جگاں دے پیر فرماندے نے اے بندہ جنت چ میرے نال ہوئے گا. آئیے میں ایک حدیث اور سناواں. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی, پڑھ لو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے گھر دے اندر ایک بی بی آندی, او دے نال 2 بچیاں نے تے میں انہوں 3 کھجوراں دینی ہاں. انہیں ایک کھجور بچیاں نو دے دیتی ہے تے آندیاں نے میں منظر سامنے وینی ہاں پئی. تے جدوں انہاں نے اپنی کھجور کھا لئی انہاں ماں کو مطالبہ کرنا شروع کر دیتا ہے. ماں نے اپنی کھجور دے 2 ٹکڑے کیتے, ایک او دے منہ وچ پا دیتا, ایک او دے وچ پا دیتا ہے. جگاں دے پیر اوندے نے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اے واقعہ پیش آیا. آقا فرماندے نے من ابتلی من البناتی, فرمایا لوگو بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار. اماں جی عائشہ نو آقا فرماندے نے اے عائشہ جیڑا بندہ اپنی بچیاں نہ چنگا سلوک کردا ہے قیامت دے دن اے بچیاں اے بیٹیاں جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں. تے ہن ساڈے کئی مسلمان نے 2 بچیاں ہو جان تیجی ہو گئی میں طلاق دے دینی ہے بھائی. ہوندا کہ نہیں ہے وہ بول دے نہیں میں طلاق دے دیاں گا. بلکہ ہزاراں واقعات ایسے بھی آئے نے, 4تھی بچی ہوئی 5ویں ہوئی
اے طلاقاں دیندا ہے ظالم. میں کیا تیرے تے مکے دے بدواں چ کی فرق ہے؟ اور بیٹیاں دی وجہ تو طلاقاں نہ دیا کر, بیٹیاں دی وجہ تو بیویاں نہ برا سلوک نہ کریا کر, بیٹیاں دی وجہ تو بیویاں نو مارنا ہے. اور رب کبریا دی قسم کھا کے کہنا, آقا فرماندے نے جیڑے بندے دیاں 2 بیٹیاں یا 3 بیٹیاں نے, وہ بیٹیاں دی وجہ تو ازمایا گیا ہے. قیامت دا دن ہوئے گا, اس بندے نو جہنم دے اندر بھیجیا جائے گا, اے دیاں بیٹیاں جہنم دے اگے واڑ بن جان گیاں. 2 بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا, بڑے اعلیٰ رتبے پا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا, وہ بڑے رتبے پا گیا. 2 بیٹیاں جیڑا پالے گا, نالے پالے گا خوب سنبھالے گا, وہ آخرت اپنی بنا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا. بیٹی بہن بیوی کتے ماں لوگو, ہندی اپنی اپنی تھان لوگو, بیٹی بن دیئے رحمت دی چھان لوگو, سونا رحمت جڑیاں لا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا, بڑے اعلیٰ رتبے پا گیا. اللہ اللہ اللہ, پالیاں بچیاں تے کیتی شادی ہے, انہوں اگ تھی ملی آزادی ہے. پالیاں بچیاں تے کیتی شادی ہے, انہوں اگ تھی ملی آزادی ہے. کیتی بدر منیر منادی ہے, جو حق دی راہ سمجھا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا. اسلام تو قبر اندھیرا سی, اسلام تو قبل اندھیرا سی, ہر پاسے ظلم دا ڈیرا سی. آیا رہبر تیرا میرا سی, جو حق دی راہ سمجھا گیا. اللہ اللہ, بیٹی روندی تے کرلاندی سی, ہاتھ بن بن ہاڑے پاندی سی, اے زندہ دفنائی جاندی سی. سارا کفر اے ظلم مکا گیا, سارا کفر اے ظلم کما گیا. جن بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا, بڑے اعلیٰ رتبے پا گیا. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑی وکے نہ بازار نہ مول لوگو. بیٹی خوشبو پریا پھول لوگو, جیڑی وکے بازار نہ مول لوگو. ہیرا موتی انمول لوگو. اللہ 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 اللہ, اے پاک نبی سمجھا گیا. جن بیٹیاں پالیاں جن نے, انہوں پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا, او اعلیٰ رتبے پا گیا. ایدہ مطلب ہے جڑا بیٹیاں پالدا ہے, بیٹیاں دی حفاظت کردا ہے, بیٹیاں تے مال خرچ کردا ہے, 2 بہناں دی پرورش کردا ہے. اللہ اللہ اللہ, قیامت دے دن پیغمبر دا ساتھ ملے گا. جگاں دے پیر فرماندے نے, وہ جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں نے. بیٹیاں ویکھ کے متھے تے سلوٹا نہ پایا کرو, بیٹیاں اللہ دیندا تے انہاں دے حق وی نہ ماریا کرو. کئی میرے بزرگ نے جڑے بیٹیاں دا حق اپنے بچیاں نو دیندے نے, ہے کہ نہیں؟ بولیا جناب. اسلام نے جدو بیٹی دا حق مقرر کیتا ہے, پھر تو کون ہے او دے حق نو مار کے اپنے بچیاں نو دین والا؟ یاد رکھی بابا, قیامت دے دن تیری تہجد کم نہیں آئے گی, تیری نماز کم نہیں آئے گی, تیرا روزہ کم نہیں آئے گا. جن نے دنیا دے اندر حق ماریا,
قیامت دے دن 7 زمیناں تک زمین پٹ کے دی کنڈ تے رکھی جائے گی. ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ مارے گا, قیامت نو جہنم دی اگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان گے. اسی یہ گناہ ہی نہیں سمجھتے. اور بڑے بڑے دیندار, بڑے بڑے نمازی تے بڑے بڑے حاجی جڑے اپنی بیٹیاں نو جائیداد دے وچوں آگ کر دیندے, بلکہ اگلے دن ایک بابا صفے اول دا نمازی پٹواری کو گیا, آندا چاہ پانی للا میریاں 3 بیٹیاں نو مار دے کاغذات. ایسے ایسے ظالم لوگ بھی ہیں. آئیے نمبر 4, جگاں دے پیر فرماندے نے اللہ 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 انا وکافل الیتیم, جیڑا بندہ یتیم دی پرورش کردا فل جنتی ہاکذا, فرمایا وقال بِإِصْبَعِهِ السَّبَابَةِ وَالْوُسْطَى. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ یتیم دی پرورش کرتا ہے, یتیم نو پالدا ہے, پتیجے یتیم ہو گئے, پانجے یتیم ہو گئے, اے انہاں نال چنگا سلوک کردا ہے, یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے, یتیم نو پالدا ہے, یتیم دی پرورش کردا ہے. جگاں دے پیر فرماندے نے یتیم دی پرورش کرن والا, یتیم نال چنگا سلوک کرن والا جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں آ 2 انگلاں نے. آؤ میں ایک حدیث اور سناواں. جگاں دے پیر فرماندے نے وَمَنْ أَحْسَنَ إِلَىٰ يَتِيمَةٍ أَوْ يَتِيمٍ إِنْدَهُ كُنْتُ أَنَا وَهُوَ فِي الْجَنَّةِ كَهَاتَيْنِ وَقَرَنَ بَيْنَ إِصْبَعَيْهِ. جن نے کسے بچی یتیم ہے دی پرورش کیتی ہے, بچہ یتیم ہے دی پرورش کیتی ہے, وہ جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں اے 2 انگلاں نے. تے جگاں دے پیر بھی یتیم سن, یتیماں نال پیار کریا کر. میرے پیغمبر دے کول کون والا ہوندا ہے, آن کے آندا ہے محبوب جی میرا دل بڑا سخت ہے تے مینوں کوئی نسخہ دس دیو جدے نال میرا دل نرم ہو جائے. آقا فرماندے نے امسارا سل یتیم, او یتیم دے سر تے پیار دیا کر, مسکین نو کھانا کھلایا کر, اللہ تیرا دل نرم کر دین گے. تے اسی آنے یتیم نو اتھے مارو جتھوں پانی بھی نہ لبے. جیڑا بندہ یتیم دا حق کھاندا ہے وہ جہنم دی اگ اپنے پیٹ دے اندر پردا ہے. آقا فرماندے نے قیامت دے دن کچھ بندے قبراں چوں اٹھن گے, فرشتیاں نے انہاں دے منہ کھولے نے تے جہنم دے انگیارے انہاں دے منہ اج پا رہے نے. صحابہ دے نے محبوب جی انہاں دا کی عمل ہے, انہاں دے منہ اچ اگ کیوں پے رہی ہے, انگیارے کیوں پے رہے نے؟ فرمایا اے میری امت دے او لوگ نے جڑے یتیماں دا حق مار دے سن. آئیے ذرا غور کیجئے, اوے جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جنا دی مائی, اللہ باج یتیم تائیں ہور آس امید نکائی. ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ, یتیمہ تائیں آس خدا دی تے سارا ملک بیگانہ. ماما والے ماما دے ول 100 فریاد لے آون, رو کر مویاں ماما والے آپ ہی چپ کر جاون. ماما والے نیر خوشی تھی وانگ بگیچے پل دے, یتیم تائیں آس خدا دی جویں رخ جنگل دے.